ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم لا اله الا الله محمد رسول الله قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں جو دعا ہے کہ اللہ سونے سچ کہن سچ سنن سائت عمل کرن دی توفیق عطا فرمائی، قرآن اسلام نو غلبہ عطا فرمائی، پیغام قرآن و سنت نو دنیا دے ہر انسان تک پہنچاؤ، ہر روح دے مطابق کمل قلبن عمل کرنا بڑا بندہ بنائے، غزوہ ہند واسطے سب کچھ قربان کرنا اور عمل دے وچ شریک ہون دی توفیق عطا فرمائی، دوام قلبی ذکر حضور دا کمال عطا فرمائی، بلا امتیاز رنگ و نسل مذہب و ملت دکھی انسانیت دا پالا کرنے والا اور انہاں واسطے آسانیاں پیدا کرنے والا بندہ بنائے، نفس و شیطان دنیا اور انہاں دے پجاریاں دے شر تو بچائیں، ساڈے دلاں دی نیک جائز شرعی مراداں پوریاں فرمائے، اللہ سونے دا سچا سپاہی بنائے۔ قابل ساد احترام موضوع سامعین، آئیے درس تصوف دا موضوع اولیاء اللہ اور انہاں اللہ والیاں وچوں حضرت ابو عبداللہ ساخبری رحمت اللہ علیہ دے بارے نفحات الانس وچوں کچھ ذکر کران گے۔ قرآن کریم دی سورہ یونس دی 62ویں آیت پاک جڑی مینوں تلاوت کرنا اور تانوں سنن دا شرف حاصل ہویا، اندے وچ اللہ نے فرمایا کہ یاد رکھو، خبردار ہوشیار ہو کہ یہ کوئی شک نہیں، میرے دوستوں نہ کوئی خوف ہوئے گا، نہ وہ غمگین ہون گے۔ اس آیت پاک سے اللہ سونے اپنے دوستوں دی اولیاء اللہ دی شان بیان کیتی ہے کہ اے اللہ والے نے میرے دوست نے کہ جنہاں نفس شیطان دنیا معاصی اللہ گمراہ فرقیاں 2 نمبر افلاطونی غیر شرع بابیاں دے پروگراماں جو کلی قلبن نکل کے میری رضا دی خاطر قرآن و سنت دی روح دے مطابق عمل کیتا اور قلبن میری ذات چ محو مست ہو گئے، اور اپنے آپ نو اپنے قلب نو معاصی اللہ تو بے رغبت بے دھیان کر کے اور ادھا بے دھیان کیتا، فنا و نیستی دا کمال ادھا دا حاصل کیتا کہ کوشش بھی کرن تے معاصی اللہ دا خیال نہیں آندا، تے پھر میرے دوستاں میرے سچے سپاہیاں مجاہداں علوم نبوت دے وارثاں صحیح العقیدہ زندہ دل مردہ نفس متقی سرفروش بت شکن بدعت دے دشمن اخلاص رضا صبر شکر توکل قناعت ورع اور فتوت دے پیکر سچے علماء مشاہد خدمت حاضر ہو کے انہوں کو قرآن و سنت فقہ تصوف دا ضروری علم حاصل کیتا، انہوں کو توحیدی انعکاسی نوری فیض حاصل کیتا، اپنے پیر مرشد کو اسم اعظم دا ذکر قلبی حاصل کیتا، اپنے اندر انہوں کو نوری جاگ لوائی، الف اللہ چمبے دی بوٹی لوائی، یعنی توحیدی محمدی نور نسبت اپنے دل سے القاء کروایا، انہوں ایکسپٹ کیتا اور انسٹال کر لیا اپنے اندر، اور دا نور اندر دی ہر زار باطن دی ہر لہر دے اندر رچ بس گیا، ہر ظلماتی لہر اندر جڑی، تے پھر انہوں دی روح اس وجود چوں نکلی اور اپنے پورے مرشد دی زیر نگرانی مسنون ریاضت و مجاہدات مراقبات اسباق قرب و ولایت کیتے، کیونکہ ولایت دا بوا کھلا ہے، نبوت دا بند ہو چکا، ساڑھے پیارے نبی ہے، آخری نبی ہے، قرآن کریم اللہ سننے دی آخری کتاب ہے، زندہ کتاب، آخری اللہ دا پیغام ہے اپنے بندے کی طرف، تے جنہاں بھی تے عمل کیتا کامیاب ہوئے دو جہاناں سے، جنہاں قرآن سنت نو چھڈ کے دوجے شیطانی پروگراماں پیچھے لگے تباہ و برباد ہو گئے، کہ قرآن سنت دے عمل اور ریاضت و مجاہدات دوام قلبی ذکر حضور نہ اندر نورانی ہویا، پھر انہاں دی روح اس خاکی عنصری وجود چوں نکل کے باطن چ پرواز کردے ہیں کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم
دے وچ خدمت حاضری کا شرف حاصل کیتا اور پھر آپ صلی اللہ علیہ وسلم دی مدد نال حضوری خدا جل شان پہنچ کے دیدار مولا دی نعمت حاصل کی جڑا انسان دی زندگی دا مقصد ہے۔ خود قرآن کریم کی رب نے فرمایا الی ربک منتہا، انسان تیری منزل تیرا رب ہے۔ اللہ نے فرمایا کہ میں تھوڑی شار رگ تو بھی نیڑے آ، تسی کیوں غور نہیں کرتے؟ میں تھوڑے نفساں وچ قرآن کریم دسیا اللہ سونے، اور قرآن حکیم جی رب نے فرمایا کہ جڑے اللہ سونے دے دیدار دی تمنا رکھ دے انہاں اللہ سونے دا دیدار ضرور ہوئے گا، جڑے دنیا چنے ہیں آخرت وچ بھی انے ہون گے۔ اور یہ سچے اللہ والے جہدے بارے رب نے فرمایا کہ انہاں نہ دنیا کو خوف ہوئے گا نہ آخرت کو غم ہوئے گا۔ اور انہیں اللہ والیاں وچوں حضرت ابو عبداللہ سخبری رحمت اللہ علیہ خراسان دے اندر ہوئے نے۔ خراسان دے بزرگاں وچوں آپ بڑے جوان مرد سگے۔ حضرت ابو حفص رحمت اللہ علیہ کو آپ نے اکثر فیض کیتا، اکثر آپ جنگلاں وچ نکل جاندے اور توکل دی زندگی گزار دے۔ حضرت ابو عبداللہ فرماندے نے کہ ولی دیاں 3 نشانیاں ہونیاں چاہیدیاں، کہ ولی وچ 3 نشانیاں ہونیاں چاہیدیاں کہ رفت اور عالی مرتبہ ہون دے باوجود مخلوق دے نال عاجزی اور انکساری نہ پیش آوے، دنیا دے قادر ہون دے باوجود انہوں چھڑ دے اور ہر طرح دی قوت رکھن دے باوجود انصاف کرے۔ اور آپ فرمانے کہ جس واعظ دی مجلس دے وچ تونگر جڑا ہے درویش بن کے نہ اٹھے اور درویش تونگر بن کے نہ اٹھے وہ واعظ نہیں۔ اور پھر آپ فرمانے کہ مریداں واسطے سب تو زیادہ مفید اور نفع بخش چیز اللہ والیاں دی صحبت ہے اور انہوں دے اعمال اور اخلاق دے وچ انہوں دی پیروی کرنا اور اولیاء اللہ دے مزارات دی زیارت کرنا، انہیں دوستاں اور فقیراں دی خدمت گزاری چ رہنا ہے۔ لوکاں نے حضرت ابو عبداللہ نے پوچھیا کہ تسی فقراء دی گودڑی جڑی کیوں نہیں پاؤندے؟ فرمایا کہ میں انہوں نفاذ سمجھنا ہے کہ کپڑے دا جوان مرداں دے پاواں اور جوان مردی دی ذمہ داریاں نو پورا نہ کراں۔ تو لوکاں پوچھیا حضور جوان مردی کی ہے؟ آپ نے فرمایا مخلوق نو اودے حال دے وچ معذور جاننا اور اپنے نو قصوروار سمجھنا اور ساری مخلوق تے شفقت کرنا، خواہ نیکوکار ہوں یا بدکار۔ اور فرمایا کہ جوان مردی دا کمال یہ ہے کہ کوئی مخلوق تینوں خالق تو ہٹا کے اپنے وچ مشغول نہ کرے۔ ایک درویش کہنے کہ میں حضرت ابو عبداللہ سخبری رحمت اللہ علیہ طرابلس دے اندر سفر کر رہا سکا، ساری رات چل دے لیکن کچھ نہ کچھ کھادا پیتا نہ۔ رستے جگہ جگہ سبز کدو دا ٹکڑا پیا سی تے میں انہوں چک لیا کہ تاکہ کھا لیے۔ حضرت شیخ نے میری طرف دیکھیا تو میں سمجھ گیا کہ حضور اس گل نہ ناراض ہوئے نے، میں انہوں سڑتا۔ اس تو بعد سانو 5 دینار فتوی ملی تے اسی ایک پنڈ وچ پہنچے تے میں ارادہ کیتا اتوں کچھ خریدیے، لیکن آپ نہ ٹھہرے، بغیر کو خریدے اتوں چلے گئے۔ تے آپ نے فرمایا کہ تو سمجھدا ایسی کوئی شے نہیں خریدی، لیکن قریب ایک گاؤں ہے، اتنے ایک قبیلدار آدمی رہندا ہے، عیالدار، اسی اتنے جاواں گے، ساری خدمت کرے گا، 5 دینار جڑے انہوں دینے نے وہ آپ بھی کھائے گا، اپنے بچوں بھی کھڑائے گا، سانو بھی کھڑائے گا۔ تے آپ اتنے گئے، انہوں نے دینار دیتے، اس شخص نے آپ کی خدمت کی، اپنے بچوں نے بھی کھڑایا۔ تے آپ اتنے چلے تے آپ فرمان لگے کیا تم میرے سفر کرے گا؟ انہیں کہا حضور بالکل میں جناب دے نال سفر کراں گا۔ آپ نے فرمایا کہ سبز کدو نو دیکھ کے تو دا خیال تو لاپا نہ کرنا، تیرے باوجود تو میرے نال رہن دی خواہش کرنا، تے میرا دل نہیں چاہتا کہ ادھا دے آدمی نے میں اپنے نال سفر چ رکھاں۔
جہاں توکل کمزور ہوئے۔ حضرت ابو عبداللہ دی تعلیمات اور حدیث ساری گفتگو کا خلاصہ یہی ہے کہ سانو چاہیے اللہ سونے تے توکل کریے، راہ مولا دے مسافر بنے رہیے، تلاش مولا چ لگے رہیے، اپنے اور دوجے سارے معاملات کو اللہ سونے تے سپرد کر دیے، خلقی اسباب و ارباب دے بھروسیاں تو نکل جائیے، کیونکہ انہاں دے بھروسہ شرک ہے۔ اپنے آپ دوسرے تمام معاملات کو اللہ سونے دے سپرد کر کے مردہ بن کے اللہ سونے دے حضور حاضر رہیے ہر لمحہ۔ خلقی سہرت چو نکل کے ہر آرزو تمنا مراد مرضی خواب چو نکل کے سر تو پیروں تک مرضی مولا بن جائے، خواہش مولا بن جائے، ارادہ الہی بن جائے، فعل الہی بن جائے، تقدیر مولا بن جائے، ہر لمحہ اللہ پاک دے قرب صحبت مائیت حضور دے وچ گزاری اور قلب ذات مولا جو ڈبے رہی ہے، قرآن و سنت دی روشنی وچ ذری بات نہیں سفر کریے تاکہ سانو دید مولا دی نعمت حاصل ہو جائے۔ لیکن نعمت بغیر سچی توبہ دے اور سچے علماء مشائخ دی روحانی تربیت دے اور حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی روحانی مدد دے اور بغیر اللہ پاک دی توفیق مدد اور فضل دے یہ کمال حاصل نہیں ہو سکتا، دید مولا دی نعمت عظمیٰ دولت کبریٰ حاصل نہیں ہو سکتی۔ اس واسطے سانو چاہیے سچی توبہ کری اللہ والے جس جیڑے نگرانی قرآن و سنت دی روشنی چ اس سفر روحانی کریے تاکہ سانو دید مولا دی نعمت حاصل ہو جائے۔ ڈاکٹر علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماندے ہیں کہ خدا نے پھر سے بھیجا ہے پیغام اپنے بندوں کو، میں کنز مخفی ہوں کوئی مجھے تلاش کرے۔ اللہ سونا ہر جگہ ظاہر و باطن حاضر و موجود ہے۔ رب سونا فرمانا میں تیری شاہ رگ تو بھی نیڑے ہیں، بقول شاعر کے نہ مسجد وچ نہ مندر وچ لب رب نو اپنے اندر وچ۔ اللہ سونے دی بار کا دل دی گہرائیاں چو اللہ دی پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونے ہستا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کامل معاجز اور مسکین انسان ہے، اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنی سونی پاک ذات دا صدقہ ساڈیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرما، توبۃ نصوح توفیق عطا فرما، اپنی دائمی تجلی حضوری عدیدار عطا فرما، نفس شیطان دنیا دے پجاریاں مردہ دل دجالیاں دین و ایمان فروش منافقاں گمراہ جہنمی فرقیاں دو نمبر غیر شرع بابیاں اللہ رسول نفس شیطان دنیا تو ناواقفاں ساڈے اندر موجودین دے غدار ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرمائے۔ قرآن سنت تے قلب دی روح دے مطابق عمل کرنے والا بندہ بنے، قلب تابت اپنی سونی پاک باج ڈبا رہنے والا بندہ بنائے۔ اللہ نبی وارث اللہ بس باقی حوث وما علینا الا البلاغ۔